بابا اللہ گواہ جڑا مدینے والا یا نہ قیدہ نبھا کے تیاویں نہ مومن پرچاون تے دیویں نہ بکان آکھے نہ آئے ڈاڑھی کتھا چٹی تھئی ہوئی غریب آدھائی شام تھئی کیوں ہوئی آدھائی بھین دے سوال کھا گئے مومن آدھین ہائیں بادشاہ کیڑے سوال کریں دی آدھے مومنو جائیں لے صبح زندان تو پرندے گزرے لا میری بھین لے دی راوے میرے کلا باندھی آدھی دسائے کن گئے میں آدھامی روزی دی تلاش تے غریب آدھے جائیں لے دیگر ڈھلے یا قیامت ہو دی آئی پرندے واپس بلے نا میرے گالی چبائیں پاک یا دیئے ہون کن پہ وہندن غریب آدھائی وطنہ تے ڈاڑھی چمکیا دی اے وہندے پہ نسا لوے سو غریب آدھائی بھین بیا ہر کہیں ونجنے تائیں تھائیں رلنے شالہ تو سمجھتے رہو بابا میں روایت اچ پڑھا پیا ایک وفد بسرے دائے میرے امام کول بکان ڈیون ظہرین دی نماز دا ویلا ہائی ایک مومن وضو واسطے آستاب اچ پانی پہتے وہ وضو کرن لگ گئے غریب دی رات بات گئی ہے این آستابہ رکھے نویات قدمت رکھ کیا دے تو شریعت دا وارث ہے اگر میرا وضو ٹھیک نہیں تو میری تصحیح فرماؤ روندہ کیوں ہے آدھے تیرا وضو ٹھیک ہے آدھے مولا وقت روندہ کیوں ہے سیدہ دے جیڑا میں کو بھین دے غسل واسطے شام پانی ملا آئی نا این جیڑا وضو تو تین خرچ کیتا ہے تو تھوڑا آئی اللہ جانے تو کے بیٹھا سڑ دے غریب آدھے جڑا شام تمہیں کو بھین دے غسل واسطے مسلمانہ پانی دیتا ہا جتنا تین وضو تے لائے اتھو کم آئی یار تسو سونے رو نیو میں ڈو وین کرا راضی راسو بابا کافی ٹائم آگئے صدقہ امام حسین دے ذکر دا اللہ تو کو وسطہ رکھے میرا اللہ جو غریب ان وسیطہ رزق حلال لے جو بچیاں بچے پڑھ دیں کامیابیاں کامرانیاں نال نواز بانیان دے بچان دیاں زندگیاں دراز فرما اس طرح پردے سادات دے سلامت رکھیں حسین دے منن والے جتھا راندھن وستے آباد ہومن پڑھ دوں بابا ڈو وین کر دوں اجازت ہے میں بسم اللہ کراں ان بیٹھا میرا امام جیویں تھکی ہوئے مسافر بہنل جیڑے نویر انہیں تھکو یا کوئی نہ آئی جیڑے سید بیٹھے ہو سجات مزار تیرا کیا دن بھین اجازت آدھی ٹولوان ویر میرا کوئی زور تک کوئی نہیں سجاد جدان دا دفنا گئے پہلی دفعہ آئے میرا دل اجرات رہ پویا ایک منت لاویا آج بھین دی قبر دی سران دی دیوہ چبالیا سجاد ہر کہیں دے سران دی دیوے بلدن میرا دیوہ بھلڑا لگ کوئی نہیں قبر کو ہاں نالا کیا دے بھین لازمی ٹھکا ہاں لیکن میری مجبوری ہے تیریاں پھپیاں تیرے بابے دا چہروں کرنا ہے آدھی اچھا سجاد چلوان میرا زور تو کوئی نہیں لیکن ایک میری حسرت ہے یا پوری کرتے لگوان غریب آدھے بھین کیڑی حسرت قبر چوین پیان دے بہو بند کی تیری بازار آدھے پیدا وقت امن وچ لنگے پیا وطن وینائے ہون تک کر تبدیل ہنجوں دا جی میرے بچہ کوشش میں کرے نا یہ ٹائم نہیں سردا پیا وطن وینائے ہون تک کر تبدیل ہنجوں دا
اللہ بھائی نشان میں چاہیے خبر میں لید شکر سجا یار سونے رو پہو میں کوشش مزید کرنا سیدہ حسین دن کجیاں ذاکرہ رات ڈھل گئیے جولی چائی کھڑا شالا دھیاں دے ہر کہیں دے نصیب اللہ چنگے بناوے بابا شاہ کروڑا پتی بھیڑیوں میں بھرا مزدوروں میں سال بعد 6 ماہ بعد 15 دن بعد مزدور بھرا بھیڑ دے گھر بننے خالی ہاتھ نہیں رہتے کوئی نہ کوئی شاہ بھیڑ دو بھرا گھنوے دیر ان میں جو ایک بھرا دا ناوے علی زین العابدین بھیڑ مسومہ دیگر گھری ہوئی ہے بھیڑ دی قبر کو ہانالا کیا دا بیٹھے اٹھی شمر تمہیں تیرے دور گھر آیا میں دے جردہ دی غمخارے جیوے میں دے لالی بھیڑ دی نہیں تیرا عابد شکر بسم اللہ جیوے میں دے لالی بھیڑ دی نہیں تیرا عابد شکر کباریوں تے آج مل گھر آخری ہے جی بھائی جی یار سونے رو پہو میں امید نہیں کھایا بنائے تیری کباریوں تے اٹھی مل گھر آخری ہے بابا جی مل گھر بچیوں سجرہ گل تھائے بیٹھن وطا تیارے وات کھائے آونائے تیری کباری اٹھے آج مل گھر آخری واہ بسم اللہ کرا بسم اللہ بیویا دیا کیوں دور رکھنا ہے میری کباری اٹھے چولا علی اصغر دا میری قبر دے وچ دفع یہ مل گئی چولا علی اصغر دا میری قبر دے وچ دفع ایک لائن میں دیا کرم آبا حیاتی ہوئی تے کو رب وطنے پہنچاوے انہوں نال خریت دے پھپیاں دے ویر
تے سمرنا بہت بڑا بابا آخو شام دے حاکم کو میری قبر تے سمرنا چلو بچے رہو پہن بابا میں ایک رین بیا کرا آدھیے سجاد پہلے مدینے یا کربلا غریب دے کربلا تیری پھوپیاں تیرے بابے دا چہرم کرنا ہے آدھیے جدہ کربلا ویسے قبر اللہ بھپوری چاچے غالی دی قبر تے لگا ونے اکوا کے دھی پیا دی آئی تے کمائے مل ساوی جو محشار دے آسے پیو میں دے نالے میں چاہ کے ویر علی اصغر کوتے دا کرسا اس تک چاہ کے ویر علی اصغر کوتے دا کرسا اس تک حسین دو نکلیاں ذاکرہ دھلی ہوئی رات کو جھوری چیمی منگی کر دعا شالا بھیڑی دے مار نمکے چپ کر گئے وے بابا میں آدھرہ نہ جدہ دہوئن کوٹھیاں کارا مربے ہوئے نہ بھیڑ ہوا غریبے جندہ بھرا کوئی نہیں جی کرا بھائی تجربہ کرائے 5 سال دا بھرا نراز ہوئے 5ویں سال بھیڑ دی گلی جو گزرے بچے دی دید پوے گھر بنے امال سارا ماما ساری گلی جو پیا گزر دے بھائی جی سونے روندے بیٹھی ہو جیڑی نراز ہو سی تلی اٹھے کے بھیڑ اٹھ سی درتے آسی جھولی چاہ کے دعا کر کے اکسی بھاوے نہ بول مانتا میں دے سچے بابا دستار شاہی جیڑی بھیڑ دے ہکو وے انہی زمانے تے تک نہیں پھوندی ہے جیڑی شام دے وچ دفع